ویسے پنجابی چ اکھان اک بہت پاورفل ہیگا، اوہ کی اے؟ چوری ککھ دی اور چوری لکھ دی اک برابر۔ کہ ککھ، ہن ککھ کی ہیگا؟ ککھ تہاڈا ایہہ ککھ ہیگا، چھوٹا جیہا، نکا جیہا ککھ ہیگا۔ سو ایہدی چوری اور لکھ روپے دی چوری اک برابر۔ ایہہ پنجابی چ اتنا پاورفل اکھان اے۔ ایہدا مطلب اے کہ جس انسان دے وچ اک معمولی جیہی وی آلائش اے، من دے وچ معمولی جیہی وی نفسانی طور تے اوہدا شر اے، ایہدا مطلب اے اوہدے کولوں کجھ وی بندہ ایکسپیکٹ کر سکدا اے۔ سو اندر دی جیہڑی پیورٹی اے، دل دی پیورٹی، من دی پیورٹی، ایہہ 100% چاہیدی ہوندی اے۔ ولی اللہ دے بھانڈا تک کے، پاندے خیر حضوروں، جیہڑا پاک غروروں خالی، سو پُر کردے نوروں۔ ایہہ حضرت میاں صاحب نے فرمایا اے سیف الملوک وچ۔ سو من جیہڑا اے پورے دا پورا صاف اے، من وی اک بھانڈا ہیگا، دل جیہڑا ہیگا۔ سو جیہڑا انسان اپنے دل دے وچ 1% بدنیتی لے کے آؤندا اے، اوہ انسان 100% بدنیتی وی کر سکدا اے۔ جیہڑا پولیس والا رشوت 100 روپے دی لے سکدا اے، اوہ ٹرک پورے دا پورا چرس دا، پاؤڈر دا، اسلحے دا بھریا، ہیروئن دا بھریا، اوہ 50 لکھ روپے لے کے وی اگے ٹور سکدا اے۔ سو مطلب اے 100 روپے دی رشوت لینا یا 50 دی رشوت لینا یا 50 لکھ دی رشوت لینا، اک برابر اے۔ سو بندے دا کم اے کہ اوہ ایسا انسان، کردار اتنا اعلیٰ دا ہووے کہ چوری لکھ دی تے چوری ککھ دی، دا بوتھ are same, برابر۔ سو ایہہ جیہڑی رب نال جیہڑی جڑن دی اے، ایہدے وچ نا آلائش نہیں ہیگی، الاؤ نہیں ہیگا آلائش ایہدے وچ۔ چھوٹی جیہی آلائش وی الاؤ نہیں ہیگی، ٹھیک اے، ایہدی اجازت نہیں ہیگی اس چیز دی۔ جی، اسی انشاءاللہ اگلے پروگرام وچ فیر ہور تہانوں اکھان دساں گے بہت سارے۔ تسی سانوں اپنی رائے دیو پلیز، اوہناں لفظاں دے بارے چ وی اپنے کمنٹ لکھو۔ ہو سکے تے جے ساڈی اصلاح کر سکدے او، اوہ وی کرو، اسی ویلکم کراں گے۔ جے تہاڈے ذہن چ کوئی اچھیاں گلاں نیں، اوہ شیئر کرو، تاکہ جیہڑا ساڈا ایہہ پنجابی زبان بولن والا جیہڑا ساڈا سماج اے، جیہڑا پنجاب اے ساڈا، ایہدی جیہڑی اخلاقیات اے ذرا ایہہ ذرا اتے ول آ سکے، ساڈیاں مارل ویلیوز جیہڑیاں اچھیاں ہو سکن۔ اسی اپنے آپ نوں بچانا وی اے دوجیاں کولوں، شر والیاں بندیاں کولوں، اور دوجے کسے دے نال اسی ظلم زیادتی وی نہیں کرنی۔ دوویں کم نہیں کرنے، ہون وی نہیں دینا چاہیدا اور کسے نال ظلم کرنا وی نہیں چاہیدا۔ مہربانی، شکریہ۔